نبی نیں، خالق کائنات، مالک کائنات، اللہ وحدہ لا شریک نے بڑیاں شاناں عطا فرمائیاں۔ حضرت عزیر علیہ السلام اک بستی دے وچوں گزرے، ویکھیا تے جناب والا بستی تباہ و برباد اے، لیکن بستی دے اندر جناب والا پھل لگے ہوئے، باغات دے اندر کدھرے انگوراں دے گچھے لگے ہوئے، کدھرے جناب والا کوئی ہور پھل لگے ہوئے۔ حضرت عزیر علیہ السلام نے دل دے اندر خیال پیدا ہویا، اے سوہنیا ربا، توں اس بستی نوں دوبارہ کیویں زندہ کریں گا؟ میرے رب نے حضرت عزیر علیہ السلام دے پورے واقعے نوں قرآن دا حصہ بیان فرمایا۔ اللہ قرآن دے اندر اعلان فرما رہیا اے، أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها۔ حضرت عزیر علیہ السلام بستی دے کولوں گزرے نیں، جدوں ویکھیا جناب والا بستی تباہ و برباد اے، حضرت عزیر علیہ السلام نے فرمایا، سوہنیا ربا، اس بستی نوں کیویں زندہ کریں گا؟ اللہ نے قرآن دے اندر بیان فرمایا، حضرت عزیر علیہ السلام نے کہیا، قال أنى يحيي هذه الله بعد موتها۔ اے سوہنیا ربا، اس بستی نوں دوبارہ کیویں زندہ کریں گا؟ ہائے ہائے۔ قال أنى يحيي هذه الله بعد موتها۔ یا اللہ، کیویں زندہ کریں گا؟ خالق کائنات نے فرمایا، فأماته الله 100 عام ثم بعثه۔ اللہ فرما رہیا، اساں نے حضرت عزیر علیہ السلام تے جناب والا موت نوں طاری کر چھوڑیا اے۔ پھر موت طاری کرن توں بعد اللہ نے حضرت عزیر علیہ السلام نوں زندہ فرمایا۔ حضرت عزیر علیہ السلام جدوں زندہ ہو گئے، قال كم لبثت؟ ہائے ہائے، عزیر دس نا ذرا، کتنا عرصہ گزریا؟ کتنا عرصہ گزریا؟ حضرت عزیر علیہ السلام نے فرمایا، قال لبثت يوما أو بعض يوم۔ یا اللہ، دن گزریا یا دن دا تھوڑا جیہا حصہ گزریا۔ خالق کائنات، مالک کائنات نے فرمایا، توجہ کریو، اللہ نے فرمایا، قال بل لبثت 100 عام۔ اے میرے پیارے عزیر، 100 سال گزر گیا اے۔ ہائے ہائے، کتنا عرصہ جی؟ توجہ کریو ذرا، کتنا عرصہ؟ 100 سال گزر گیا۔ حضرت عزیر علیہ السلام، نہ کپڑے خراب ہوئے، نہ بدن خراب ہویا، نہ کھانا خراب ہویا، نہ پانی خراب ہویا۔ میں نہیں کہہ رہیا، اللہ قرآن دے اندر فرما رہیا اے۔ میرے رب نے فرمایا، عزیر، فانظر إلى طعامك وشرابك لم يتسنه۔ اے عزیر، ذرا ویکھ نا، تیرے کھانا وی خراب نہیں ہویا، تیرا پانی وی خراب نہیں ہویا۔ وانظر إلى حمارك، لیکن اپنے گدھے نوں ویکھ۔ حضرت عزیر علیہ السلام نے جدوں گدھے نوں ویکھیا، لیکن توجہ کریو، اللہ دا نبی اک پاسے، کپڑے وی خراب نہیں ہوئے، بدن وی خراب نہیں ہویا۔ ادھر جناب والا گدھا اے، لیکن توجہ کریو، ہڈیاں بن گئیاں۔ حضرت عزیر علیہ السلام نے ویکھیا، پانی تے خراب نہیں ہویا، کھانا خراب نہیں ہویا، کپڑے خراب نہیں ہوئے، گدھا جناب ہڈیاں بن گیا۔ ہن توجہ کریو، میرے پاک پروردگار عالم، خالق کائنات، مالک کائنات نے فرمایا، اے عزیر، ذرا خیال کر نا۔ یا اللہ، کی ویکھانا چاہنا ایں؟ میرے رب نے فرمایا، وانظر إلى حمارك ولنجعلك آية للناس۔ ہائے ہائے۔ فرمایا، عزیر، ویکھ نا، نشانی لوگاں واسطے بناواں گا۔ یا اللہ، کی ہووے گا؟ میرے اللہ نے فرمایا، توجہ کریو ذرا، پاک پروردگار عالم نے فرمایا، وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما۔ اے عزیر، اسی کیویں ہڈیاں تے گوشت چڑھاواں گے، گوشت چڑھاواں گے۔ حضرت عزیر علیہ السلام ویکھ رہے، ہڈیاں تے گوشت چڑھدا ویکھ رہیا۔ خالق کائنات نے جدوں گدھے نوں زندہ فرمایا اے تے حضرت عزیر علیہ السلام نے کی کہیا؟ رب دا قرآن کہہ رہیا اے، حضرت عزیر علیہ السلام نے جدوں ویکھ رہیا، فلما تبين له قال أعلم، جدوں سارا کجھ سامنے آ گیا، حضرت عزیر علیہ السلام پکار اٹھے۔ کی کہندے نیں؟ حضرت عزیر علیہ السلام نے فرمایا، أن الله على كل شيء قدير۔ حضرت عزیر علیہ السلام نے فرمایا، اللہ دا قرآن کہہ رہیا، جدوں سب کجھ ویکھ لیا تے حضرت عزیر علیہ السلام نے فرمایا، میرا رب ہر چیز تے قادر اے، ہر چیز تے قادر اے۔ توجہ کریو دوستانِ محترم، 100 سال دا عرصہ گزر گیا۔ حضرت عزیر علیہ السلام دوبارہ اپنی بستی دے اندر گئے، ویکھیا جناب بستی دے بازار بدلے ہوئے، بستی دیاں گلیاں بدلیاں ہوئیاں، بستی دے مکانات بدلے ہوئے۔ حضرت عزیر علیہ السلام جدوں اپنے جناب گھر دے اندر پہنچے، اک بوڑھی مائی اے جیہدی عمر جناب والا 120 سال اے یا 118 سال اے۔ بوڑھی مائی نے جدوں دروازہ کھولیا، حضرت عزیر علیہ السلام نے فرمایا، مائی، میں عزیر آں۔ تے مائی نے کہیا، مذاق نہ کر، عزیر علیہ السلام نوں تے 100 سال گزر گیا اے، اوہ دنیا توں چلے گئے۔ حضرت عزیر علیہ السلام نے فرمایا، مائی، میں ہی عزیر ہاں۔ تے مائی نے کہیا، عزیر علیہ السلام، اگر تسی عزیر ہو تے عزیر علیہ السلام مستجاب الدعوات سن، جیہڑی دعا کردے سن اللہ انہاں دی دعا نوں قبول کر لیندا سی۔ اگر تسی اللہ دے نبی عزیر علیہ السلام ہو، پھر دعا چا کرو نا، اللہ میری بینائی نوں واپس کر دیوے۔ ہائے ہائے۔ حضرت عزیر علیہ السلام نے دعا کیتی، توجہ کریو ذرا۔ حضرت عزیر علیہ السلام نے دعا کیتی اے، مائی دی بینائی واپس آ گئی۔ مائی اپنے قبیلے دے اندر دوڑ کے گئی اے، حضرت عزیر علیہ السلام وی نال نیں۔ مائی نے کہیا، لوکو، ویکھو تے سہی نا، ایہہ حضرت عزیر علیہ السلام نیں تے حضرت عزیر علیہ السلام دا بیٹا وی بیٹھیا ہویا اے۔ حضرت عزیر علیہ السلام دے بیٹے نے کہیا اے، اگر تسی حضرت عزیر علیہ السلام ہو، پھر میرے باپ عزیر دی پشت تے اک جناب والا بالاں دا گچھا سی، جدوں ویکھیا تے اوہی بالاں دا گچھا موجود اے۔ تیسری گل انہاں نے کہیا، جناب، اگر تسی عزیر علیہ السلام ہو، پھر حضرت عزیر نوں پوری تورات یاد سی۔ حضرت عزیر علیہ السلام نے پوری تورات جناب والا انہاں نوں لکھا چھوڑی اے۔ جدوں تورات لکھی گئی، اک بندہ بول کے کہندا، یار، ہو سکدا اے کجھ رہ گیا ہووے۔ اوئے پتہ چل گیا، اللہ دے نبیاں دی شان نوں گھٹان والے اس ویلے وی موجود سن تے اج وی موجود نیں۔ پھر پرانا نسخہ لایا گیا، اک طرف پرانا نسخہ پڑھیا جا رہیا اے، اک طرف حضرت عزیر علیہ السلام والا نسخہ پڑھیا جا رہیا۔ اللہ دی عزت و جلال دی قسم اے، جو کجھ حضرت عزیر علیہ السلام نے لکھایا اے، بالکل ویسا ہی دوسرے نسخے دے اندر وی موجود اے۔ میرا رب جو چاہوے کر کے وکھا سکدا اے۔